رضی اللہ عنہم ورضوا عنہ، مالک کائنات دا قرآن، والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم۔ اللہ دا قرآن صحابہ دا اس طرح تذکرہ کر رہا ہے نا، وما امروا، انہاں دے اخلاص دے بارے قرآن کہہ رہا، وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین فی اللہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما كان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے ہے باری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے ہے باری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ رب کی توحید محمد کی رسالت کے لیے، رب کی توحید محمد کی رسالت کے لیے، دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، تجھ پہ قربان دو عالم کی ہے یاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ مجھ کو تابش ہے صحابہ کی محبت کا نشہ، مجھ کو تابش ہے صحابہ کی محبت کا نشہ، اب بلا کیسے یہ اترے گی ہماری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے ہے واری ساری۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، اللہ سبحانہ و تعالی کا کروڑاں تو زیادہ
شکر ہے جس مال کے کائنات نے اپنے کردے اندر آنے دی توفیق عطا فرما دیتی۔ میں دلی دعا کرنا اے شاہاں جن نے تیرے بندے تیرے قرآن دی محبت لے کے بیٹھے، تیرے رسول پاک دی محبت لے کے حاضر ہوئے نے، تیرے محبوب دے صحابہ دیاں باتاں سنن واسطے جمع ہوئے نے، اللہ انہاں ساریاں دے زندگی دے گناہ معاف فرما۔ اے اللہ انہاں نو محشر دے میدان دے اندر اللہ سخت گرمی دی شدت تو بچا۔ آج میں تہاڈے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یارانے یار، بڑے حبدار، بڑے وفادار، بڑے شاندار گلستان نبوت دے پھولاں دا تذکرہ کرنا چاہنا۔ جس طرح پچھلے خطبہ جمعہ دے اندر تساں احباب نے سنیا صحابہ کرام دی شان، صحابہ کرام دی رفت بلندی مقام دے حوالے دے نال آج میں تہاڈے سامنے انہاں صحابہ دی ایسی زندگی نو بیان کرنا چاہنا کہ انہاں نو اللہ نے اے عظمتاں، اے شاناں، اے مقام و مرتبے کیوں عطا فرمائے۔ آؤ سرکار مدینہ، سرور قلب و سینہ، نیر بطحا نبی، انجم طٰہٰ نبی، مہر تدلی نبی، ساری کائنات دا سردار نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے شاندار صحابہ دا تذکرہ۔ آؤ اللہ نے انہاں نو شان کیوں عطا فرمایا، مقام تے مرتبہ کیوں عطا فرمایا۔ آؤ ذرا توجہ دے نال بات نو سننا، انشاءاللہ اللہ پاک سمجھ عطا فرمائے گا۔ مال کے کائنات نے اپنے قرآن اندر صحابہ کرام دے ایمان دی گواہی پیش کی تھی۔ کسے دے ایمان دی گواہی کوئی دیندا ہے، کسے دے ایمان دی گواہی کوئی دیندا ہے، لیکن میرے پاک نبی دے صحابہ ایسے صحابہ ہے جنہاں دے ایمان دی گواہی مال کے کائنات نے آپ دیتی۔ اللہ پاک نے انہاں صحابہ دی زندگی دے ایمان دی گواہی آپ ارشاد فرمائی۔ اللہ پاک نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے، مال کے کائنات نے اپنے قرآن اندر بیان فرمایا ہے، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم۔ اللہ پاک نے فرمایا ہے انہاں صحابہ تے میں راضی ہو گیا ہے، انہاں پیاریاں دے راضی ہو گیا ہے، نبی پاک دے جان سارا تے راضی ہو گیا ہے۔ اللہ پاک نے فرمایا ہے عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، جن نے میرے پاک نبی دے ہاتھ تے بیعت کی تھی، ایسے درخت دے تھلے جن دے تھلے میرے پاک نبی نے کون بہان تے بیعت لئیے نائے، سارے صحابہ نے بیعت کر لئیے نائے۔ سونےوں تہاڈی زندگی جان نہیں دیاں گے، سونےوں تہاڈے تے قربان ہو جاواں گے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے ایسی زندگی، میرے پاک نبی دی زندگی جیدے بارے اللہ پاک نے اپنے قرآن اندر قسمہ اٹھائیاں نے، قسمہ اٹھائیاں ہیں۔ اللہ پاک نے سونے پاک نبی دی سونی زندگی دے بارے قسمہ اٹھائیاں ہیں، لیکن میرے اللہ پاک نے ایسے صحابہ دی نبی پاک تے قربان ہوں دی ایسی بیعت نو ایسا پسند فرمایا ہے۔ اللہ پاک نے قرآن بنا کے اپنے پاک نبی تے نازل فرمایا ہے۔ مال کے کائنات نے فرمایا ہے اذ یبایعونک تحت
تحت الشجرہ فعلم ما فی قلوبہم۔ اللہ پاک فرماندے نے جنہاں نے بیعت لئی ہے انہاں دے دلاں نوں میں آپ چیک کیتا ہے، انہاں دے دلاں نوں میں آپ ویکھیا ہے۔ اللہ سونیا تسی انہاں دے دل کیویں دے پائے، کیویں دے ویکھے؟ اللہ پاک نے فرمایا او سارے دے سارے دلوں نبی پاک نال محبت والے ویکھے نے، نبی پاک نال پیار کرن والے ویکھے، نبی پاک دی محبت اندر شرابور ویکھے نے نا۔ اللہ پاک نے فرمایا ہے، مالک کائنات نے فرمایا ہے وَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، جان لیا ہے ہم نے ان کے دلوں کو، وہ ایسے پاک دل ہے، وہ ایسے اللہ والے پاک دل ہے نا جن کے اندر اللہ کے رسول کی محبت، اللہ کے پیارے نبی کی محبت ہے نا۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، صحابہ کرام دے دلاں نوں اللہ نے چیک کیتا ہے، ادھر اللہ پاک نے میرے پاک نبی دے صحابہ دیاں صفتاں بیان فرمائیاں ہے۔ اللہ پاک نے فرمایا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میرے محمد بھی بڑے پیارے، میرے پاک نبی بھی بڑے پیارے، لیکن میرے نبی دے صحابہ اتنے پیارے نے نا، میرے نبی دے صحابہ اتنے پیارے نے، ایک دوسرے نال بڑا پیار کرنے والے، ایک دوسرے نال محبت سے محبت کرنے والے، لیکن کافراں دے واسطے ننگی تلوار بن جان والے، کافراں دے واسطے بڑے سخت نے، اپنے آواز سے بڑے نرم نے، لیکن دنیا دا یہ دور جڑا جا رہا ہے اس معاشرے دے اندر آپ پرا نو کھاتی جا رہا ہے، پرا دا دشمن ہے، پرا ایک دوسرے دے ساتھ چلن نو تیار نہیں، لیکن بگانے آواز سے دوستاں اسلام واسطے یہ بڑا اپنے دوستاں تے جان قربان کردا ہے، اپنے دوستاں دے بڑے اپنے دعوے جتاندا ہے، لیکن اپنے پرا نو اس طرح اپنے دشمناں نو اپنے دوستاں یاراں نو لیا کے اپنے ماں جائے نو تمکیاں لگواندا ہے، اپنے ماں جائے نال دشمنیاں کماندا ہے، اپنے ماں جا اپنے ویر نال اس طرح دے بول جاندا جیڑا بندہ دوبارہ کیا جائے اپنے منہ دے اندر انہاں جملیاں نو ڈالو لیکن پا نہیں سکے گا نا۔ اس واسطے دوستو صحابہ دی زندگی دا طرز عمل سنونا ہے والذین معه اشداء علی الکفار والذین معه، قرآن سن کے سبحان اللہ دی صدا دیا کر صحابہ کرام دا تذکرہ، والذین معه اشداء علی الکفار۔ اللہ پاک نے فرمایا کافر آواز سے بڑے سخت رہے، اپنے آواز سے مسلمان آواز سے بڑے پیار کرنے والے، محبت کرنے والے۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، اللہ پاک نے میرے پاک نبی دے صحابہ دے بارے اپنے پاک نبی دی زبانوں اخوایا ہے نا۔ اللہ سونے تیرے نبی دے صحابہ کیویں دے صحابہ، تیرے نبی دے یار کیویں دے یار لینا ہے۔ مالک کائنات دے پاک نبی نے فرمایا ہے، آقا فرماندے نے خیر الناس قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ آقا فرماندے نے سب تو بہترین لوگاں دے اندروں جڑے لوگ چنگے نے او میرے دور دے مسلمان لوگ چنگے نے۔ اے تو مراد کون نے؟ نبی دے صحابہ، اے تو مراد میرے پاک نبی دا کلمہ پڑھنے والے، آقا دے اپنی آنکھاں دے نال زیارت کرنے والے، آقا علیہ السلام دا بیٹھنا اٹھنا
ویکھن والے، آقا علیہ السلام دا چلنا پھرنا دیکھن والے، میرے پاک نبی نو مسجد نبی دے اندر بیت اللہ دی چار دیواری دے اندر نمازاں پڑھدے ویکھن والے، اے نبی پاک دے صحابہ ہے۔ اللہ پاک نے، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے خیر الناس قرنی، میرے زمانے دے لوگ سب تو پیارے، سب تو زیادہ فضیلت والے مسلمان نے نائے، لیکن سنو دوستو، اللہ دے پاک نبی نے فرمایا ثم الذین یلونہم، پھر اس تو بعد آن والے لوگ مقام رکھ دینے، اس تو بعد والے آدھا مقام ہے، اس تو بعد والے آنگے تابعی لوگ آنگے، جنہاں نے صحابی دی زیارت کیتی ہوئے گی انہوں تابعی دا لقب دیتا جائے گا نا ہے، جن نے تابعی جڑا تابعی ہوگی بڑی مقام والا ہے، اپنے آپ نو مسلمان کہندا ہے، پھر اللہ دے پاک نبی دیاں گلاں مندا ہے، اللہ اور اس دے رسول دی اطاعت و فرما برداری اندر زندگی گزاردا ہے نا ہے، اے لوگ بہترین لوگ نے نا ہے۔ سنو لوگو، اللہ دے پاک نبی نے فرمایا ثم الذین یلونہم، پھر اس تو بعد آنے والے لوگ، کتنے لوگوں کا تذکرہ فرمایا؟ 3 قسم دے لوگ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے لوگ، اس سے بعد صحابی، تابعی، تبع تابعی، 3 قسماں دے لوگاں دی شان سرور کونین محبوب دارین آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عام بیان فرمائی۔ سنو، اے ایسے لوگ نے جنہ دی شان دی اللہ دے پاک نبی نے بیان فرمائی نائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایسے صحابہ نے نائے جنہ نے میرے پاک نبی دے نال جڑے آقا دا کلمہ پڑھیا ہے، آقا علیہ السلام دی مددگار بن گئے نائے، انہاں دا تذکرہ اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے، مالک کائنات نے فرمایا ہے اللہ عالم حیث یجعل رسالتا، فرمایا اللہ زیادہ جاندا ہے کنوں رسالت عطا کرنی، کنوں نبی بنا کے بھیجنا ہے، کنوں اپنے نبوت والا تاج پہنانا ہے، کنوں اسی نبوت دا تاج دے کے دنیا والیاں دی رہنمائی کرنی ہے نا ہے، لیکن اللہ ہی سب تو بہتر جانتا ہے اس دے رسول دے ساتھی کون ہون گے۔ اللہ بہتر جاننا انہوں کیڑے ساتھی دینے نے، انہوں کیڑے ہم نوا دینے، انہوں کیڑے یار دینے، انہوں کیڑے صحابی دینے نے۔ اس واسطے سے اللہ دے قرآن نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے، ابو بکر دا تذکرہ قرآن نے فرمایا ہے، عمر دا تذکرہ عثمان غنی دا تذکرہ ہے، حیدر کرار شیر خدا دا تذکرہ ہے، طلحہ زبیر سعد و سعید پیارے زبیر دا تذکرہ قرآن نے فرمایا ہے۔ اللہ زیادہ جاندا ہے نا ہے، بلال نبی پاک نو دے چھڈا ہے، عمر جرار نبی پاک نو دے چھڈا ہے، صدیق اکبر نبی پاک نو عطا کر دیا ہے تاکہ اسلام دیاں جڑاں مضبوط ہو جان، تاکہ اسلام دی سر بلندی ہو جائے، تاکہ اسلام دا بلارا، اسلام دا بول بالا ساری دنیا تے چلا جائے نا ہے۔ اس واسطے لوگوں اللہ پاک زیادہ جاندا ہے کنوں نبی دا صحابی بنانا ہے نا ہے۔ اس واسطے لوگوں میرے پاک نبی دے صحابہ آقا علیہ السلام دے ساتھی، ایسے ساتھی میرے پاک نبی دے ایسے صحابہ نے جنہاں نے اللہ پاک نے قرآن اندر تذکرہ فرما دیتا ہے تاکہ بعد اندر آن والے انہاں صحابہ دے ایمان اندر شک بھی کرنگے، لیکن انہاں دا رد قرآن آپ کر دے گا، انہاں دا تذکرہ قرآن اندر فرمایا ہے نا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آؤ ذرا توجہ فرماؤ، سونے دے یاراں دی یاری کمال جگ تے نہ ملدی جس دی مثال، سونے دے یاراں دی یاری کمال جگ تے نہ ملدی جس دی مثال، چربی جو پگھلی کوئلے بھی بجھ گئے، چربی جو پگھلی کوئلے بھی
رج گئے، کافر سی ظالم ظلماں چ رج گئے، پھر بھی نہ کلمہ چھڈیا بلالے، آقا دے یاراں دی یاری کمالے، سونے دے یاراں دی یاری کمالے، جگ تے نہ ملدی جس دی مثالے، آقا دے یاراں دی یاری کمالے، کیڑا میرے پاک نبی دا یار نائے جن نے کلمہ تے اس وقت پڑھے آئے جس وقت مکہ نبی پاک دا دشمن سی، انہوں نے کلمہ اس وقت پڑھے آئے جس وقت مکے والے سارے جانی دشمن سی نائے۔ اس واسطے لوگوں وہ کتنے پیارے یار نے میرے پاک نبی دے، کیوں نہ اللہ پاک ایسے عبدارہ دا تذکرہ اپنے قرآن اندر فرمائے نائے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم تے ایسا قرآن نازل ہویا ہے جدے اندر اللہ پاک نے پاک نبی دا تذکرہ فرمایا تے پاک نبی دے یاراں دا تذکرہ فرمایا ہے۔ آؤ ذرا غور فرمانا ہے، اللہ پاک نے میرے پاک نبی دے صحابہ دا تذکرہ اس طرح فرمایا ہے، من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ، صحابہ جنہاں نے اللہ نال وعدہ کر لے آئے نائے، اللہ پاک نال عہد کر لے آئے، اللہ دے پاک نبی نال عہد کر لے آئے، سونےو سانو جس طرح بھی کہو گے اسی اس طرح کود بانگے، سانو جس میدان اندر حکم کرو گے اسی اس میدان اندر جہاد کرانگے، سانو جتھے لڑن نو کہو گے اسی اتھے لڑانگے، لیکن سونےو تہاڈے دین تے آنچ نہیں آندے آنگے، سونےو تہاڈے فرمان تے آنچ نہیں آندے آنگے۔ اس واسطے مالک کائنات نے فرمایا ہے انہوں نے وعدہ کیتا وعدے تے پکے ہی بڑے نے، لیکن اسی کلمہ پڑھ کے وعدہ کیتا اللہ سونے تیرے روانگے، تیرے رسول دے روانگے، اللہ گواہیاں تیریاں پاوانگے، تیرے رسول دیاں پاوانگے، اللہ سونے تیریاں منانگے، تیرے رسول دیاں منانگے۔ پھر بندہ کہندا یار ابو نہیں ماندا ہے، یار اماں نہیں ماندی، یار برادری والے نہیں ماندے، یار معاشرہ کی کہے گا، لوگ کی کہن گے، پھر بندہ کہندا یار منن لگیا شرم آندی ہے نہ ہے، اوے اللہ دیا بندیا مسلمانہ کیسا مسلمان ہے، اللہ پاک نے تینوں دین کی دولت عطا فرمائی ہے، آج اس پاک نبی کا کلمہ پڑھ کے مسلمان کوارے آئے تے ذرا ہوش کرنا ہے، اسلام تے پکا ہونا ہے، نبی پاک دیاں سنتاں تے پکا ہو، آقا دے فرامین تے پکا ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر بات نو اپنی گلے دی مالا بنا لے، اپنی زندگی دا مہتار تے سنگار بنا لینا ہے، تاکہ تیری زندگی اندر ایسا نکھار آ جائے، تیری زندگی اندر ایسا حسن آ جائے نا ہے، جیڑے حسن نو دنیا دیکھے گی، دنیا دے کافر دیکھ دیکھ کے مسلمان ہو جائیں گے۔ نبی پاک دیاں اداواں اندر خوبصورتی ہی خوبصورتی ہے، آقا علیہ السلام دیاں اداواں اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیاریاں باتاں اندر خوبصورتی ہی خوبصورتی ہے نا ہے۔ اس واسطے نبی پاک دے صحابہ دنیا تے کیوں چمکے، دنیا تے تارے بن کے کیوں روشن ہو گئے، کیوں نبی پاک دے صحابہ آج بھی تذکرہ منبر و محراب اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا آج بھی اسٹیج سج جاندے میں صحابہ دے شان واسطے، صحابہ دی عظمت دسن واسطے اسٹیج سج جاندے، کیونکہ انہوں نے پاک نبی دی ہر ادا نو اپنایا ہے، آقا علیہ السلام دی ہر بات نو اپنایا ہے، انہوں نے قرآن دیا مسالہ بن کے دکھایا ہے نا ہے۔ اس واسطے لوگوں میرے پاک نبی دے صحابہ ایسے صحابہ جنہ دے بارے فرمایا ہے فَإِنَّ مَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ، لوگوں ایمان دی مثال دیکھنی نبی دے صحابہ کو، ایمان دیاں مثالاں دیکھ لیاں نے، آج اسی بچے ساڈے بچے
ساڈے بچے فلماں دے ایکٹراں دی مثال دیندے نظر آن گے، فلماں دے ایکٹراں جیسی کٹنگ کرن گے، انہاں جیسا لباس پہندے نظر آن گے، نا والدین لے کے دیندے نظر آن گے، اپنا روپیہ پیسہ حلال دی کمائی انہاں یہود و نصارا دے ایکٹراں جیسی شکل و صورت بنانے واسطے خرچ کیتا جا رہا ہے نا۔ لیکن دوستو میرے پاک نبی دے صحابہ نبی پاک نو اپنا پیارا محسن سمجھیا کر دے، اپنا پیارا آئیڈیل سمجھیا کر دے۔ مسلمانہ تو کیوں یہود و نصارا دے ایکٹراں جیسی اپنی شکل و صورت بنا لئی، اپنے بچیاں نو اس طرح دی کیوں تربیت دے رہا ہے نا جس طرح کہ تیرے پاک نبی موجود نہیں؟ اللہ پاک نے تینوں سارے تو سونا نبی عطا فرمایا ہے، اللہ پاک نے سب تو زیادہ پیارا نبی عطا فرمایا ہے، جدے حسن دا تذکرہ قرآن کرے، جدے ہتھاں دا تذکرہ قرآن کرے، کنیاں زلفاں دا تذکرہ قرآن کرے، جدے پیارے مکھڑے دا تذکرہ قرآن کرے، تو کیوں یہود و نصارا دے ایکٹراں جیسی صورت بنانا ہے؟ اپنے بچیاں نو قرآن سنایا کر، اپنے بچیاں نو سنے نبی دیاں حدیثاں چو کڈ کڈ کے نبی پاک دا حسن و جمال دکھایا کر، آقا علیہ السلام دا لباس دکھایا کر، پھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت اپنے بچیاں اندر ایسی دیکھ، میرا بچہ اپناندا ہے کہ نہیں اپناندا، میرا بچہ شیطان دے پیچھے جاندا یا رسول خدا دے پیچھے جا رہا ہے نا۔ اس واسطے مسلمان آئے اپنے بچے دی تربیت کرنی ہونا ہے۔ پھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ابو بکر صدیق دی سیرت نو دیکھنا ہے، پیارے عمر دے کردار نو دیکھنا ہے، عثمان غنی دے حیا نو دیکھ، پیارے علی المرتضیٰ دی دلیری نو دیکھنا ہے، طلحہ سعد و زبیر دے پیار نو دیکھنا ہے، ادھر پیارے خبیب، ادھر میرے پاک نبی دا خباب، ادھر دیکھ میں اگر مسالہ دے آوا مسالہ ختم نہ ہو اندر آون، لیکن سونیا ٹائم ختم ہو جائے، لیکن سنتے سے میرے پیارے خباب جنہ نے ایسیاں تپ دیاں ریتاں تے تپ دیاں کولیا تے بھی رسول خدا دی محبت اندر زندگی گزاری ہے، لیکن سنتے سے نہ میرے پیارے بلال دی سیرت اپنے بچیاں نو سنانا ہے، اپنے بچیاں دے اندر کیوں یہود و نصارا دیاں فلماں دیکھدا ہے، اپنے بچیاں نو دکھانا ہے، انہاں دے ڈرامیاں دے ذریعے تار اندر بے حیائی آ گئی، بے پردگی آ گئی ہے نا۔ نبی قرآن تو دوری ہو گئی ہے، نبی پاک دیاں باتاں تو دوری ہو گئی، تو سنن واسطے تیار ہی نہیں۔ وہ مسلمانہ کیسا مسلمان بن گیا ہے؟ اپنے عقیدے نو ویکھ، اپنی اصلاح کر، تیرا ایمان کس قدر رہ گیا ہے۔ میرے وہاں سے ضروری نہیں کہ میں مجمع دے اندر بیان کرا، اگر ایک بندے نے بھی میری بات سمجھ آ گئی، زندگی اوہدی بھی بن جائے گی، انشاءاللہ ساڈی بھی بن جائے گی۔ دعا کرو اللہ پاک سمجھ عطا فرمائے، عملی زندگی بنانے کی توفیق عطا فرمائے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی زندگی اپنے بچیاں نو سنایا کر، پیارے نبی دیاں پیاریاں باتاں نو سنایا کرنا ہے، قرآن دیاں تلاوتاں سنایا کر، قرآن دیاں تلاوتاں ترجمے دے نال گھر اندر لگایا کر، تاکہ تیری زندگی سدھر جائے، تیرے بچیاں دی زندگی سدھر جائے نا۔ اس واسطے لوگو آؤ میں کہوں کنہ لوگاں دا تذکرہ کر رہا ہوں، کنہ لوگاں دے بارے دس رہا ہوں، جڑے ایسے لوگ نے نا جنہ دا تذکرہ مال کے کائنات دا قرآن کر رہا ہے نا۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی پاک نو اپنی جان تو زیادہ پیار کرنے والے لوگ سن، اللہ دے پاک نبی نو اپنی اولاد تو زیادہ پیار کرنے والے لوگ سن، پیارے محبوب تو اپنے اولاد نو قربان کر دینے والے لوگ سن۔ آؤ ذرا قرآن دی زبانی ہی سنونا ہے، اللہ دا قرآن ایسے لوگاں دے بارے کی کہہ رہا ہے نا، ذرا توجہ کرو نا، اللہ دا قرآن کہہ رہا ہے نا، وہ نبی پاک دے صحابہ اللہ نے شان سما سے عطا فرمائی، اللہ نے انہاں نو مقام سما سے عطا فرمایا کہ اپنی جان تو زیادہ پیارے محبوب نال پیار کر دے سن۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، اللہ دے پاک نبی نال اس قدر محبتہ کر دے، انہاں نو اللہ نے عظمتاں کیوں عطا فرمائی؟
فرمائیاں ہے۔ آؤ اگلی مثال سنونا ہے، کیونکہ انہوں نے ایسیاں قربانیاں نبی پاک دے یاراں تے دے چھڑیاں نے جن دی مثال ملتی نہیں۔ ایسی مثال نبی پاک جدو مکے تو مدینے گئے صحابہ کرام نے مسالہ قائم کر چھڑیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اکو ماں دا پتر نہیں، نہ برادریوں ایک نے، نہ ہی ماں ایک نے، نہ پیو ایک نے، بلکہ ایسے مسلمان نے جنہاں نے صرف ایک اللہ نو منیا ہے تے ایک رسول اللہ نو منیا ہے۔ اللہ دے پاک نبی نے کلمے دے پیار اندر کلمے تے کٹھیاں کر دیتا ہے تے انہوں نے پھر ایسا پیار دا اظہار کیتا، بھائی چارے نو ایسا قائم کیتا جن دے کل مالے ادھی زمین کہنا یار تو لے لے جا وہاں جا کے اپنی روزی دا بندوبست چلا، گھر دا نظام چلا، اور کسے کو اگر درہم و دینار نے چل یار 2000 میرے کو 1000 تو لے لے چل اپنا سرکت چلا، گھر دا نظام سیدھا پدرا کر۔ سنو اے تے اے مالو جان دیے، لیکن جن دے کل 2 بیویاں نے کہندے جا جیڑی تینوں پسند ہے اوندے وال اشارہ کر میں طلاق دے دینا، او دے نال شادی کر لے اپنی زندگی گزار۔ ایسا پیار اللہ نے عظمتاں تاں عطا فرمائیاں، انہاں نو اللہ پاک نے مقام تاں عطا فرمائے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر بیان فرمایا ہے، حال کے ارض و سوا نے فرمایا ہے ایسے لوگ سنائے جنہاں نے نبی پاک دے واسطے، نبی پاک دے صحابہ واسطے ایسیاں قربانیاں دیاں مسالہ پیش کی دیاں نائے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من فضلا من اللہ ورضوانا، جنہاں نے فقیر آئے نے آ دیکھنا لوٹے پھوٹے نبی پاک دے صحابہ مکے اندروں آئے نے انج محتاج بن کے آئے نے، مہاجران دی ایسی مدد کیتی ہے نا، مہاجران دی ایسی مدد کیتی، اپنے مالاں دے اندر شامل کر لے آئے، اپنی جائیداد اندر وراثت اندر شامل کر لے آئے نا، اپنے انہاں پیارے کلمے دے صحابیاں نو، کلمے دے ساتھیاں نو، کلمے دے بھائی چاریاں نو ایک دوسرے نال اس قدر اخوت تے پیار تے محبت کیتی ہے نا، اپنی بیویاں دے اندر بھی شامل کر لے آئے نا۔ ایک صحابی کہندا عبد الرحمن رضی اللہ تعالی عنہ دی ڈپٹی عبد الرحمن جس دنال انہاں دا بھائی چارہ قائم ہویا، انہیں آکھا یار انہاں مال لے لے، انہاں مال لے لے۔ عبد الرحمن بن عوف پیچھے بھی بڑے تاجر بندے کاروبار کرنے والے، لیکن جدو ان دی انی بات سنی کہندے نے نہیں یار یہ اپنے کول رکھ، صرف مینوں بازار دا راستہ دکھا دے باقی اللہ مدد کر دے گا۔ حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ نے پھر اس قدر تجارت دکھائی، اس قدر تجارت کی تھی، انہاں دے ملک شام اندروں یمن اندروں انہاں دے غلے دے قافلے آیا کرتے۔ اللہ پاک جنوں صلاحیت جو عطا فرمائیے تو اسے دل نہ لو، اپنا کم کاج کرے، اپنا ہنر دکھائے، انشاءاللہ اللہ ضرور روزی اندر برکت عطا فرمائے گا، انہوں محتاجگی نہیں دے گا۔ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو اللہ نے شان کیوں عطا فرمائی؟ ایویں تے نہیں انہاں دے چرچے قرآن اندر، ایویں تے نہیں انہاں دے تذکرے ہر مسلمان، ہر خطیب، ہر مواعظ دی زبان تے اللہ پاک نے انہاں دیاں مثالاں قرآن اندر بیان کر کر کے لوگاں نو اس طرح دا شیشہ دکھایا ہے، لوگوں ایسے مسلمان بنو، لوگوں ایسے اپنے چہرے نو بنانے والے بن جاؤ، نبی نال پیار کرنے والے ہو جائے بن جاؤ نا۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، نبی دے صحابہ نے نبی نال اتنا پیار کیتا ہے، آقا علیہ السلام نال اتنی محبت کی تھی، اب
ابو سفیان اجے مسلمان نہیں سی ہویا سردار ابو سفیان مکے دے اندر ایک نبی دا صحابی زید بن دسینہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں مکے اندروں باہر لے جا کے حرم دے دریس تو باہر لے جا کے نائے انہوں اس طرح شہید کرن تو پہلے انہوں مارن تو پہلے قتل کرن تو پہلے کہندا ہاں زید تو خواہش کرنا ہے آج اگر تیری جگہ تے محمد ہوندا ہے دس یار تو کی محسوس کردا ہے تو ایتھے تتے صحرا اندر تو آج تکلیفاں دے اندر ہے لیکن تیرا نبی کار اندر موجود ہے نہ ہے اگر آج تو ایک خواہش کرنا ہے کہ آج تیری جگہ تے کاش تیرا پیر محمد ہوتا ہے لیکن پیارے زید بن دسینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نانا ظالمہ میں اے بھی نہیں برداشت کردا کہ میرے پاک نبی دے پیر اندر کنڈا چب جائے تے میں کار اندر بیٹھا رہا ہے لیکن میں اس قدر پیار کرنا مینوں کنڈا چب جائے مینوں تکلیفاں آ جان لیکن میرے پاک نبی نو آج بھی نہ آئے ابو سفیان نے اس طرح دیاں گواہیاں پیش کیتیاں مسلمان نہیں سی ہویا کہندا پتہ کی ہے کہندا ہے یار میں دنیا دے اندر بڑے بڑے سفر کیتے بڑے بڑے بادشاہاں نو دیکھیا میں بڑے بڑے وزیراں نو دیکھیا یار میں بڑے بڑے بڑیاں جگہ تے گیا لیکن ایہو جی محبت کیتے نہیں ویکھی جہو جی محبت محمد دے یار محبت پیارے نبی محمد نال کر دے نے ایسی محبت نہیں دیکھی جس طرح دی محبت محمد دے یار محمد نال کر دے صلی اللہ علیہ وسلم اے سن نبی پاک دے یار اے میرے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حوبدار جنہاں نے آقا تو زندگی قربان کر چھڑیاں نے آؤ ذرا توجہ فرماؤ ذرا غور فرمانا کہ ہو جا میرے پاک نبی دے صحابہ ذرا میرا ساتھ دینا توجہ بس چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ پھر میں کیوں نہ کہاں سونے نبی دے وزرا صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جنہ کفر دے سب زور توڑے جنہ کفر دے سب زور توڑے جنہ وچ سمندراں دورائے گھوڑے دریا جنانو دتے راہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے گزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرض اے ہر آن بولے مومن تے فرض کہ ہر آن بولے جب تک ہے چل دی زبان بولے پل پل ہمیشہ پل پل ہمیشہ سا سا صحابہ سا سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ آؤ ذرا غور کرنا ہے پہلا تو پہلے چار یار ہیں پہلا تو پہلے چار یار ہیں صدیق عمر تے او غنی قرار ہیں قرآن دسیندا ہے قرآن دسیندا ہے جا جا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ قرآن دے اندر تذکرے جگہ جگہ ہونا صحابہ دے آئے قرآن اندر جگہ جگہ ہونا دا کردار آیا ہے ہونا دا پیارا نکھار ایسا آیا ہے قرآن اندر ہونا دا پیار دسیا گیا ہے مالک کائنات نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا ایسے نبی پاک دے صحابہ اللہ دے پاک قرآن نے انہاں دا
شان بیان فرمایا ہے۔ اللہ پاک دا قرآن کھول کھول کے انہاں صحابہ دا تذکرہ کردا ہے۔ آؤ ذرا کیوں نہ میں تذکرہ کرائے۔ اللہ دا قرآن کہندا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہو گیا، او اللہ تے راضی ہو گیا نا۔ آؤ ذرا توجہ فرماؤ، رب تے او راضی، رب ہونا تے راضی، رب تے او راضی، رب ہونا تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی، باقی سب کچھ دھوکہ بازی، رب تے او راضی، رب ہونا تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی۔ میں قرآن کھول کھول کے بکھاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، کوئی جلدا ہے جل میں جلاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں صحابہ تو جوانی وار جاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، کل بھی او ہن رلے اج بھی نہیں رلے، کل بھی او ہن رلے اج بھی نہیں رلے، دل نہ منے جیدا او نال میرے چلے، دل نہ منے جیدا او نال میرے چلے، رل ستے سونے یاراں نوں وکھاواں گا، رتبے میں تا رتبے صحابہ دے سناواں گا، رب تے او راضی، رب ہونا تے راضی، رب تے او راضی، رب ہونا تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی۔ اللہ دا قرآن رضی اللہ عنہم ورضوا عنہ، مالک کائنات دا قرآن والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم، اللہ دا قرآن صحابہ دا اس طرح تذکرہ کر رہا ہے نا، وما امروا، انہاں دے اخلاص دے بارے قرآن کہہ رہا، وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین، انہاں دا اخلاص ہی اس قدر نرالا سی، اس قدر پیارا کردار سی، نبی پاک نال اخلاص ہی انہاں دا اس قدر زیادہ سی، ماں چھڑ سکتے نے، پیو کار بار چھڑ سکتے نے، لیکن رسول پاک نہیں چھڑ سکتے، ایسا اخلاص سی۔ سواد سے مسلمانہ اپنا اخلاص صحابہ جیسا بنا، ایمان صحابہ جیسا بنا، کیونکہ تیرا ایمان اس وقت نکھرے گا، تیرا اے عقیدہ اور تیرا اے حسن و جمال اس وقت پیارا بنے گا جدو اونا پیاریاں دے پیار تے اپنے قدم جمائے گا، ورنہ اگر دنیا دے گلوکار، ہندوستان دے گلوکار اور دنیا دے ایکٹراں دے پیچھے چلے گا، ساری کائنات تو بڑے جو حسن و جمال دے پہ کرنے سیرت و کردار دے اعظم میں، اگر اونا دے کردار نو چھڑ دے گا، شکل و صورت تیری بری ہو جائے گی، تیرا جسمانی لباس برا ہو جائے گا، تیری زندگی اندر ذلت آ جائے گی۔ اگر زندگی پیاری کرنا چاہنا ہے، لباس حسن و شکل و صورت نو اچھا کرنا چاہنا ہے، ساری کائنات تو سونے، ساری کائنات تو پیارے محبوب جدا تذکرہ قرآن کرے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ایسے پیارے محبوب دی زندگی، صحابہ کرام دی زندگی اپنی زندگی بنا، انشاءاللہ اللہ تیرے کردار نو نکھار دے گا، اللہ تیری زندگی نو معطر بنا دے گا۔ دعائے اللہ تعالی سانو صحابہ کرام دے
جیسی پیار اور محبت اور آپس اندر پیار محبت نصیب فرمائے، ایک دوسرے نال خلوص دل دے نال اور اللہ دے دین واسطے اپنے آپ کو ہمتن صحابہ دی طرح تیار رکھنا چاہیے۔ دعا کرو اللہ او جیا سانو بھی جذبہ ایمانی عطا فرما، اللہ ساڈی بھی شکل و صورت پیارے صحابہ جیسی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کردار جیسی اپنے بنانے دی توفیق عطا فرما۔ آخری بات صحابہ کرام دے بارے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی اگر 10 ایتاں قرآن دیاں پڑھیاں نے نا، ترجمے نال سکھیاں نے، اسی ادو تک اگے قرآن سکھیا نہیں سی کرتے جدو تک انہاں 10 ایتاں نو اپنی زندگی اندر ٹال نہیں سی، اپنی زندگی انہاں 10 ایتاں تے چلا نہیں سی لیندے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسے صحابی راستے تے جاندے نا، ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم گزرے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایتھے ٹھہرے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اگلے درخت دے سائے تھلے ٹھہرے، اوتھے ٹھہردے سفر کریا کرتے سن۔ جتھے سفر اندر سے آپ پتہ چل جاتا ہے کہ نبی پاک نے زور دی نماز پڑھی، پھر اسی طرح ٹائم دے نال اسی طرح چل دے سفر تے، تاکہ زور دا ٹائم اوتھے جا کے گزارا جتھے رسول پاک نے گزارے ہیں۔ سوال سے ایسے نبی پاک دے صحابہ، دعا کرو اللہ سانو بھی ایہو جہا پیار نصیب فرمائے، اللہ تعالی سانو بھی ایسا سچی محبت کرنے والا مسلمان بنائے۔ اللہ کو دعائے اللہ جو سنے سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا